آئیے چوتھے نمبر تے جناب جیڑا بندہ جا نہیں سکیا حالات دا ماریا گویا غربت دا ستایا گویا بلاوا نہیں ہوندہ پیا دل بڑا کر دائے دل بڑا تڑپ دائے دل بڑا ترس دائے کہ میں بیت اللہ دیاں حاضریاں لاکیں بیت اللہ دی اندر اللہ پاک میریاں حاضریاں قبول فرمائے مگر جاندہ نہیں بیا اللہ پاک دے پاک پیغمبر نے اے دے واسطے ایک عمل ویسے عمل تے بڑے زیادہ نے مگر میں ایک عمل بیان کر کے دے اس تو بات مکانا چاہنا اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے صحیح الجامع دی روایت حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے فرمایا جڑا بندہ چاندہ ہے اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ چاندہ ہے پاکستان چے رہندیاں پنڈوریاں چے رہندیاں اللہ پاک میں نو حج عمرے دا ثواب عطا کر دوے فرمایا اس بندے نو چاہید ہے حج کر کے مؤذن اذان دوے اللہ اکبر اکبر حج مؤذن نے اذان دیتی ہے اپنی دکان نو بند کر لیا ہے اپنی بیٹھک نو بند کر لیا ہے اپنی مجلس نو ختم کر لیا ہے اپنی دنیاوی باتاں نو ختم کر لیا ہے تے کی کر دے اٹھ کے گھر دے اندر وضو بنا دے نا وضو بنان تو بعد انج آہستہ آہستہ خریمہ اللہ دے گھر والا سفر کردہ ہوندا پیائے نا قدم چوک دیاں اللہ دے گھر اندر پہنچ دینا اگر فرضی نماز اندر وقت دینا پہلا 2 نفل پڑھ لیندے 2 رکعتاں نوافل 2 رکعتاں نفلاں دیاں ادا کر دے پھر باجماعت امام صاحب نال شامل ہو کے باجماعت نماز ادا کر دے فرمایا اللہ پاک نو اس بندے دا پاکستان چے رہندیاں پنڈوریاں چے رہندیاں اے عمل اتنا پسند آندہ ہے اللہ پاک فرماندے نے میرا بندہ تو بیت اللہ نہیں جا سکیاں کوئی گل نہیں تو بیت اللہ دے اندر حاضریاں نہیں لگوا کی آیا کوئی گل نہیں تیرے حالات نہ ساز نے کوئی گل نہیں مگر تیرا عمل میرے پیغمبر دی سنت دے مطابق میں رب نو اتنا پسند آئے کروں وضو کر کے مسجد سے آکے نفل تے فرض پڑھدا پہ ہیں میں رب نے تیرے نام اعمال دے اندر کامل حج تے عمرے دا اجر درج فرما دیتا ہے اللہ اکبر اللہ ویر سوڑیا اگر چاہنا ہے کہ زندگی تبدیل ہو جائے اگر چاہنا ہے کہ اللہ پاک تیرے حالات بہتر فرما دے پھر میرے پیغمبر دی اس سنت عمل کر نمازی بن جا نمازی بن جا کروں وضو کر کے آیا کر مسجد سے آکے نماز پڑھیں گا نفل پڑھیں گا اللہ دنیا دیا پریشانیاں بھی ختم کر دے گا اور مرن تو پہلا وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ اللہ نماز دی برکت دی وجہ تو تینوں بیت اللہ دیا قادریاں نصیب فرما دے گا تینوں مسجد نبی دیا حاضریاں نصیب فرما دے گا گل مقدی مکا دیئے ٹک لا دیئے اللہ پاک نے مکہ مدینے دی شان بھی بڑی زیادہ بنائی حج عمرے دی فضیلت بھی بڑی زیادہ بنائی خطبہ حجت الوداع دا پیغام بڑا اللہ دے نبی نے جامع بیان فرمایا اللہ میں نو تینوں عمل کرن دی توفیق عطا فرمائے اور فرضی نمازاں پڑھ کے اللہ حج عمرے دیاں اجر لین دی سانو توفیق عطا فرمائے خالق کائنات دا قرآن اللہ پاک فرمانے نے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ اللہ پاک فرمانے نے لوگو
اگر موقع مل جائے تو پھر یہ جڑا عظیم مبارک سفر ہے ادھا لازمی تسی جڑا ہے لطف اٹھاؤ. اللہ انشاءاللہ دنیا بھی بدل دے گا, آخرت بھی بدل دے گا. جو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر 4 نکات 4 پیغام پوائنٹ تواڈے سامنے بیان کیتے نے, اللہ مینوں توانوں عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.